اک تے خوشی مینوں کہ اماں جی نے نا انگیٹھی مینوں تیار کر کے دتی اے تے ماشاءاللہ تے اماں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی آں میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردے آں شروع۔ تے ماشاءاللہ صبح صبح جیہڑی نا بڑی پیاری اے۔ تے چڑیاں دی آوازاں آندیاں نا چیں چیں دیاں، تے بڑی خوبصورت لگدیاں۔ آٹا جیہڑا نا بالٹی چ ختم ہویا سی تے ہن نا جیہڑا آٹا لیاندا سیگا تے ہن تھیلی جیہڑی میں بالٹی دے وچ پا دینی آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، اماں جی نے فیر مٹی جیہڑی نا تے گوہیا مٹی مکس کر کے تے لگانا شروع کرن لگے ونڈو نوں۔ کل تے اماں جی نا بڑے تھک گئے سی تے اماں جی نوں چائے شائے پلائی، کھانے شانے کھلا کے فیر اماں جی نوں تھوڑا دبایا تے فیر جا کے نا اماں دا تھکاوٹ جیہڑی اے دور ہوئی اے۔ اج نا میرا دل بڑا کر رہیا سی مٹھی چوری کھان نوں، تے ہن میں بنان لگی مٹھی چوری۔ تے کس طرح میں بنانی اے تے تہاڈے نال وی شیئر کروں گی۔ گھیو وچ پا دتا پتیلی دے تے ہن چینی پا لینی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ روٹی جیہڑی میں چوری بنا لئی کٹ کے، تے ہن میں ایہنوں فیر گرم کر کے چینی تے فیر اس توں بعد ایہہ روٹی وچ پاؤں گی۔ چاشنی ساڈی تیار ہو گئی اے تے الحمدللہ ہن وچ پانے آں روٹی۔ الحمدللہ، شکر الحمدللہ، چوری جیہڑی اے نا تیار ہو گئی اے۔ باقی دے گھر دے جنے وی کم شم سیگے سارے کر لئے آ۔ تے ہن میرا جیہڑے کپڑے پھولے سی نا دھو کے، تے ہن جیہڑے خشک ہوئے، جیہڑے سک گئے آ، تے اوہناں نوں میں لاہ لینی آں، جیہڑے گلے آ اوہناں نوں فی الحال ایداں ای پئے رہن دینی تاکہ اوہ وی خشک ہو جان۔ برتن وی میں دھو کے رکھ دتے۔ ہوا اینی تیز چلدی، کپڑے اڈ جاندے۔ بسم اللہ الرحمن۔ کپڑے تے الحمدللہ میں لاہ لئے تے ہن ایہناں دی میں جیہڑی نا تہواں لگا کے تے رکھ لینی آں۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، اماں جی دیکھو کنی سوہنی بنی بنا رہے ایہدی۔ ماشاءاللہ ہن تے ونڈو جیہڑی نا مکمل تیار ہون والی اے، صرف اک حصہ رہ گیا جیہڑا صرف آہ والا، ایہہ وی ہو گیا تے مکمل ونڈو ہو جانی۔ ماں جی، کنی ٹھنڈی ہوا چلن ڈئی اے۔ بڑی ٹھنڈی ہوا اے۔ اوہناں تے تہاڈے کول کم ای نہیں ہونا سی نا۔ ماشاءاللہ جی، اماں جی نے جیہڑی ٹاہلی لائی نا، ایہدے اپر جیہڑے گول جیہے گوبر دے بنائے ہوئے آ، تے ایہدے تے اسی ہن روز خیال رکھی دا وا، ٹھیک اے، کہ اماں جی دے ہتھ دی لگی ہوئی آ، تے کدوں ایہہ پھٹو گی، کدوں ایہہ ٹاہنیاں نکلن گیاں نا، اسی آپدے بھین بھراواں نال وی شیئر کرنا کہ اماں جی دے ہتھ دا جیہڑا پودا وا نا، کھلن لگ گیا۔ تے ماشاءاللہ جیہڑا خربوزے دے بی میں جیہڑے لائے سی نا، تے ماشاءاللہ ہن نکے نکے بوٹیاں جیہیاں کیاری دے وچ واہوا ساریاں ہو گئیاں۔ تے آہ ہن تازہ جیہڑیاں نکل رہیاں وا، تے چھوٹیاں وا، ایس ایس تے وی بڑیاں ہو جانیاں۔ گوبر جیہڑا نا ایہدے اپر لگایا سی لکڑی دے، خشک ہو گیا وا، تے ہن اماں جی نوں پچھدے آں کہ ایہدے اتے پانی پانا کہ نہیں پانا۔ اماں جی کول پچھ کے آنے آں۔ میں تہانوں پچھنا سیگا کہ جیہڑی تسی ٹاہلی لائی اپنے ہتھاں نال، اپر اک گوبر جیہا لایا سیگا، اوہ خشک ہویا پیا، تے پانی لا دیواں؟ اچھا، تھوڑا تھوڑا کہ؟ تھوڑا پانی تے لگا۔ اچھا، تھوڑا جیہا لگنا۔ باقی جیہڑا پانی بچیا وا، اس گلاب نوں پا دینے۔ اماں جی جدوں انگیٹھی بنا رہے سی نا، تے سبزی والا آیا سی، میں نا فیر کہیا کہ اماں جی اینی محنت کرن ڈئے، اماں جی واسطے میں نا خربوزہ لیا وا، تے ہن اماں جی نوں دھو کے دینی، تاکہ اماں جی خربوزہ کھاندے ہون گے، آہرے لگے رہن گے، تے میں نا جا کے آپی گھروں نا برف دے کولے لے آنی آں دو، تے ساڈے ماشاءاللہ دو کولے لے کے آنی آں، تے سکون نال گزارا ہو جاندا ساڈا۔ میں نا ہن اماں جی نوں خربوزہ دھو کے دینا، کیونکہ دیکھو کنی مٹی لگی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، ماشاءاللہ، خربوزہ دھوتا، کداں لشکارے پیا ماردا۔ اماں جی، خربوزہ جیہڑا لشکارے ماردا نا، تے تسی ایہہ کھانا، تے تسی وی لشکارے ای مارنے آ۔ تے ہن میں تہانوں چھری دینی آں۔ اماں جی، تسی خربوزہ کھاؤ، تے میں تہاڈے نا آن کے فیر موڈھے دباؤں گی، تے میں ہن برف لے آواں، ٹھنڈا پانی تہانوں چاہیدا نا۔ ہاں جی۔ تے اس واسطے شاپر میں ہن برف واسطے لے لیا، تے ہن میں جا کے برف لے کے آنی آں آپی نال۔ الحمدللہ، میں آپی گھروں نا برف دے کولے لے کے تے گھر آ گئی آں۔ ہن دیکھدے آں کہ اماں جی ہن کی کردے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سورج دا سین کنا خوبصورت لگ رہیا، ماشاءاللہ۔ السلام علیکم اماں جی۔ وعلیکم السلام۔ ایہہ خربوزہ نہیں کھادا تسی؟ میں آکھیا آ گئے تاں رل کے کھاواں گے۔ اچھا جی۔ ہاں۔ واہ جی، اینا پیار، میرا دل خوش ہو گیا۔ میں فیر لے آئی آں برف تے ٹھنڈا ٹھنڈا پانی کر کے پینا۔ ٹھیک ہو گئی۔ ماشاءاللہ، ہن نا ٹھنڈی ہوا چلن ڈئی اے تے ہن جیہڑی ایتھے مٹی اڈدی اے نا ہوا دی وجہ توں، میں پانی چھڑکا لینی آں تے منجی منجی ڈاہنی آں، نال پکھا رکھدی آں۔ ہن میں فٹافٹ پہلے پانی لے کے ماشاءاللہ، ہن میں پانی جیہڑا نا چھڑکا دتا وا تے مٹی دے وچ جیہڑی ہوا چلن ڈئی نا، ہوا مٹی دی خوشبو جیہڑی اے نا تاں اڈاندی پئی اے تے اینی مینوں پیاری خوشبو لگن ڈئی اے نا، دل کردا کہ منجی نہ ڈاہواں، میں ایداں ای بیٹھ جاواں مٹی دے کول تے خوشبو سنگھاں۔ پانی جیہڑا بچیا سی نا، میں کہیا چلو کیاری نوں پا دینی آں مرچاں نوں۔ ماشاءاللہ، مرچاں وی نا وڈیاں ہوندیاں جاندیاں۔ ماشاءاللہ، اج نا سس نے نا نونہہ نوں نا خوش کر دتا، دل خوش ہو گیا واقعی۔ اماں جی دا ایہہ کم نیں۔ سس نے نونہہ نوں خوش کیتا نا، اس خوشی دے وچ نا میں اماں جی نوں اپنے ہتھ نال نا خربوزہ کھلاواں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اک تے خوشی مینوں کہ اماں جی نے نا انگیٹھی مینوں تیار کر کے دتی اے تے ماشاءاللہ، تے اماں جی نے کہیا کہ نا ہن میں تینوں پت چلھا وی بنا کے دؤں گی۔ تے اماں جی دا اینا سوہنا جوانی دے وچ چلھا بناندے ہوندے سیگے۔ اماں جی کہندی، میں تینوں ایداں دا چلھا بنا کے دؤں گی کہ لوکی نا دیکھن گے کہ واقعی چلھا بنایا کسے نے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ اماں جی، خربوزہ جیہڑا بڑا مٹھا نا، خیال ہووے۔ ایہہ نہ ہووے پھکا دیویں، کیونکہ صحیح اے۔ خربوزہ تے اسی کھا لیا تے ہن ایہہ چھلکے نا میں اکٹھے کر لئے، ہن جا کے نا باہر پا دینے تاکہ بکریاں وغیرہ ایتھے آندے نیں چران واسطے تے اوہ کھا کھو لیندے آ۔ خربوزے دے بیج جیہڑے نا میں پہلے وی دیوار دے اُپر رکھے سیگے، خشک ہو جاندے تے اسے طریقے نال میں ایہنوں بھور کے دے وچ پائے سی کیاری دے۔ آٹا جیہڑا چھانیا سی نا، اوہدے وچ بورا سی تے تھوڑا بہت آٹا مکس آ نا، تے میں کہیا چلو کیڑیاں نوں پا دینی، کیونکہ کیڑیاں بڑی شوق نال کھاندیاں، ہجے وی وچ وی پھرن ڈئیاں۔ دیکھو، کولی میں ادھی رکھی سی نا، تے وچ کیڑیاں وڑیاں ہوئیاں کھا رہیاں۔ مٹی دی ہانڈی جیہڑی میں دھو کے رکھ لئی، ہن ایہنوں لاؤنا رہ گیا پوچا۔ تے دوسرے نمبر تے کہ آہ ڈبہ مینوں بڑا ہی چنگا لگدا سی، بہت سوہنا پسند سیگا مینوں۔ تے ایہہ کی ہویا کہ پکوڑے بناندے پئے سیگے تے کول اگ پئی سی، پگھل گیا ڈبہ۔ ہن اس ڈبے نوں میں نا پوچا بھے کے تے مٹی دی ہانڈی نوں لاؤن واسطے رکھ لیا وا، کیونکہ اس وچ نا میں تھوڑی جیہی مٹی پینی ہوندی اے، ایہہ چ استعمال کر۔ بسم اللہ۔ مٹی جیہڑی اے نا بارشاں دی وجہ توں، بارشاں پیندیاں رہیاں تے گلا ہو کے نا گٹو تے مٹی جیہڑی جم گئی۔ بسم اللہ۔ مٹی جیہڑی اے نا بارشاں دے وچ نا جمی پئی، ہن میں سوٹے نال ایہدا علاج کردی، فیر ایہہ ٹٹو۔ ایہہ دیکھو، ایڈا وڈا سوٹا پینا ایہدے نوں۔ ایہہ لگی ہن ایہنوں کٹ پین۔ ایہہ شاباش۔ ہن دیکھدی آں، اینی کٹ پئی اے نا، کٹ کھان دے باوجود ایہہ ٹٹیا اے کہ نہیں ٹٹیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، ہن تے پاؤڈر بن گیا، پاؤڈر۔ پہلے تے نکلدی نہیں پئی سی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جیہڑے مٹی دے ڈھیلے نا، ہن ایہناں نوں میں توڑ لینی آں۔ توڑ کے تے گاڑھا جیہڑا نا بنا کے ایہدا پوچا تے فیر میں لگانا ایہنوں ہانڈی نوں، کیونکہ ہانڈی جیہڑی نا اندروں نا تڑکی پئی آ۔ ایہنوں جنا موٹا لاواں گے نا، تاکہ ہانڈی وی بن جایا کرے گی تے دوسرا خراب وی نہیں ہوئے گی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، ہن تے پوچا لگ گیا وا۔ صرف ایہہ جگہ تے نا درمیان چ میں زیادہ پوچا لگا رہی آں، تاکہ نا موٹا کر کے کہ ہانڈی جدوں سب کوئی شے پکائیے تے سڑے نہ۔ برف لے کے آئی آں تے برف دا نا مینوں یاد ہی نہیں رہیا ہیگا تے میں دوئے کم کردی رہی آں تے برف، اماں جی نے کہیا کہ کھری پئی اے بیٹا، تے جلدی نال جیہڑی بچی اے نا اوہ کولر چ پا دے۔ تے ہن میں جلدی نال ہتھ دھو کے نا برف جیہڑی کولر چ پا دینی۔ ماشاءاللہ ٹھنڈی ہوا چلن ڈئی اے نا، منہ ہتھ دھون دا نا بڑا ہی مزہ آ رہیا، ٹھنڈا منہ ہو گیا۔ فیر پانی پاؤنی۔ بسم اللہ۔ اک کولا تے میں کولر چ پا دتا تے اک کولا جیہڑا نا میں رکھن لگی آں تولیے چ لپیٹ کے، تاکہ 9-10 وجے تک نا پانی جدوں فیر دوبارہ گرم جیہا ہوئے گا نا، فیر وچ پا داں گے تاکہ پانی فیر ٹھنڈا ہو جائے۔ چوری جیہڑی میں بنا کے رکھی سی نا، میں کھادی نہیں سیگی، تے ہن میں چوری کھان لگی آں۔ تے نہ ہی عمران نوں پسند آ مٹھا، تے نہ ہی اماں جی نوں پسند آ۔ تے اماں جی نوں ویسے مٹھا واقعی اماں جی نوں بڑا ہی پسند آ۔ تے اماں جی نوں نا شوگر آ، شوگر دی وجہ توں ڈاکٹر نے منع کیتا، اس واسطے اماں جی واسطے نہیں میں بنایا سی، تے اپنے لئی بنائی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، اج جیہڑی چوری بنی نا، زیادہ زبردست بنی اے ماشاءاللہ۔ اج دے ولاگ دا میں ایتھے ہی اینڈ کروں گی۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔